الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا واحد لیسا کمثلہ احد تمیت کل احد وتفنی کل احد وانت العرش کا واحد ولا تاخذک سنۃ ولا نوم یا من یکفی من کل شیء ولا یکفی منہ شیء اکفنی ما اہمنی یا اللہ یا اللہ یا اللہ یا ابنا زہرا بحق زہرا ادرکنی فی سبیل اللہ لی خمسۃ بحق مظلوم صدقت یا نالین رسول صدقت یا نالین علی و بطول صدقت یا نالین حسنین شریفین بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ المالک الحق المبین حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر کریم اللہ بانیان دی محنت قبول فرما مومنین دا ٹرایا قبول فرما کریم اللہ واسطہ حسین بادشاہ دی آخری نماز دا واسطہ حجت دی پاک نالین دا اس بارگاہ چوں اس شہری چوں بانیان دے گھری چوں تو جتنے آئے بیٹھو تو اڈیں گھرائیں چوں ذکر حسین دا لنگر مظلوم دا امام زمانہ دے ظہور تک جاری ہو ساری کریم اللہ واسطہ حسین بادشاہ دے پاک سیدے دا جتوں ہی کوئی مومن ٹر گئے میرے مولا بروز معاشر سائل لواء الحمدہ نصیب فرما 14 دی کچہری نصیب فرما سید سمر عباس دے درجات بلند فرما بابر دے والد دے درجات بلند فرما جتنے مومن دنیا تو ٹر گئے سب دے درجات بلند فرما واسطہ حسین بادشاہ دی آخری نماز دا میرے مولا حجت دے ظہور اجتاجین فرما ساڑیاں گنہگار اکھن اس قابل بنا جو سی بارویں امام دا دیدار کر سکی میرے مولا سنو سردار سامنے پیش تھیوں ساڑھا سر شرم تو نہ جھکے بلکہ ادب کن جھکے جتنے قدم آئے ہو قدم قدم تے حسین دی ماد سایہ تو اڈے سر تے کہمود امراوے سارے سے بانک سلوات پڑھو تو مجلس پاک دا آغاز کری اللہم آئی تک گیا نظر اللہ تے نیادے حسین ایتے سارے آؤ پچھلے بھی سارے اگے آ جاؤ نظر اللہ تے نیادے حسین سارے آؤ گے بہت اچھا پہلی صاف خالی ہے سارے آ جاؤ مہربانی آؤ آؤ مہربانی سارے ماتمیاں دا نکر زندگیاں توڑیاں قدم قدم تے حسین دی مات توڑی محافظت فرماوے ایک کو ایک جملہ چلو اگر ہی بند رکھاں دا پڑھئے جڑا بندہ گھروں اس نیت تے آئے جمع بانی کے محمد دی زخمی دھینوں پر جام شریفان دا ذکر شریف سن کے ضرور ہوں دے ہر اکھ نہیں ہوں دی نصیبانی اکھ ہوں دی مقدن آلہ انسان ہوں دے ہر جوان ہر بزرگ ہر عزدار میری گل دی گواہی دیسی اگر ہر اکھ حسین نو روے ہا علی دی استعالی دی چھتری شہرائیں چبر کے نام انشاءاللہ توڑی ہے کربلا جاوے توڑے ماتم دی صدا کربلا جاوے زہرا دیا عزتدار دیا توڑے تن بڑے بختان دا مالک یو بندہ جڑا مٹی تے بہ کے حسین نو روندہ حد نہیں موکی بختان دی حد نہیں موکی نصیبان دی جو صادق آل محمد فرمین دن میرے ڈکھے پاسی آلی دادی اس بندے دی مکروز ہے جڑا مٹی تے بہ کے حسین نو روندہ شاید میں جملہ سمجھا نہیں سکیا یا میں جملہ تیرے مزاج دے مطابق نہیں ہے کیونکہ میرا وطن ہے کوئی بندے پریشان ہیں
کیڈی عزت دے بندے پریشان ہوئے ہیں، ایڈی بڑی گل کر چلی حسین دی ماں دا اللہ مقروض ہے. اور یاد رکھو جتنے سید احمد تشریف فرماؤ جیڑی تیری حج نال تیری مقروض پہ بن دی ہے نا وہ آپ اتنی عزت دی مالک ہے وہ دا اللہ خود مقروض ہے. جیڑی تیری مقروض بن دی پی وہ دا اللہ آپ مقروض ہے. پھر بندے پریشان ہو چلو میں پہاڑ تو وزن دلیل دے ونا اللہ سورہ مزمل اچتن میں پیدا وا اقرض اللہ قرضاً حسنا اللہ تینو تو میں نے گنہگار بندن پیدا ہے میں نے قرض حسنا دے. اور یاد رکھے جڑا قرضہ لے لوے سیدنا وہ مقروض ہوں دے. اللہ کیوں میں مقروض ہوں دے جو کچھ معصومین دے فرامین دے روشنی میں پڑھے مولا تو ڈھیر سارا رزق دے وے ڈھیر ساری عزتوں نے ڈھیر سارا بختوں نے مجلس مکنا تو اوتھے پچھلے چاہتے کوئی دور دا مسافر ہوئے کوئی اجنبی ہوئے کوئی غریب ہوئے ہاتھ ودا کیا کہ اللہ دے ناتے 100 روپیہ دے تے مولا تن پھراوے چاہ تے توں 100 دے میں اللہ دا دیتا یتیم نو آئی میں تیرا مقروض ہاں رات نلکا لوا مسافر پانی پیمن اللہ دا میں تیرا مقروض ہاں مسجد بنوا بندے سجدہ کرن اللہ دا میں تیرا مقروض ہاں تکشا قرآن دی قسم ہے میں نو نہیں یاد میں ملک دے کہیں ممبر تے لفظ آکھے تے بندے دی ہائے میرے کنہ تے نہیں آئی ایتھے لازے واسطے بہ کے تو سوچ تے میں 100 روپیہ اللہ دے ناتے دیوئے تے اللہ تیرا تے میرا مقروض ہے تے جائیں زہرا پردے سے تے زینب جائیں تھی نبور کا ہے جائیں گورا رلا جائیں اکبر رسینا جائیں عباس دے بازو سبحان اللہ سبحان اللہ بسو سیداؤں بسو سیداؤں بسم اللہ کرام میں بسم اللہ کرام میں بسم اللہ کرام چلو بسم اللہ کرام نو کرام چلو چلو قریب تو جا کے مسائب دی سطر پڑھئے کربلا دی دھرتی تے دو ہستیاں نو کلمہ پڑھنا لیا مسلمانہ بہو مارے کربلا دی دھرتی تے حیدر شاہ جی دو ہستیاں نو کلمہ پڑھنا لیا رسول دے امتیاں بہو مارے ایک مرد ہے ایک مستور ہے ایک مرد ہے ایک مستور ہے قرآن میرے سر ترک ایک علی دا پتر ہے ایک علی دی دھی ہے سبحان اللہ سبحان اللہ بسم اللہ کرا میں بسم اللہ کرا زندگی انہیں ماتم قبول ایک علی دا پتر ہے ایک علی دی دھی ہے علی دے پترائیں چون عباس نو چوکھا مارے نے علی دیاں دھیاں چون آلیہ سین نو چوکھا مارا نے جے تیری ہے کربلا دی گلیاں جاوے تے میں ماتم دا لفظ آکھاں قرآن دی قسم ہے عباس دے ہاتھ کٹ کے مارے نے تے زینب دے ہاتھ بن کے مارے نے عباس نو ہکے جاتے مارے نے زینب نو گلیاں تے مارے بازار تے مارے زندہ سبحان اللہ بھائی میں بسم اللہ کرنا کتنا ماریا نے علامہ وحید خراسانی دا لفظ آکھاں تاکہ شاہ جی کتنا ماریا نے عباس نو کتنا ماریا نے تا شام دے امن دے بھاگ کے سیدنا توڑی دادی کربلا یہ نا تے سجاد دستار اماں پتر جی میں سید انہا دھا مار کے دے امن ناک انج آک سال بھراد دے قاتل دے شارچ قید لی بھاگ کے موقع والی علی سبحان جاندے ہاتھ دے ماتا میں بجاندے منت نہیں میں بسم اللہ کرا کتنا ماریا نے عباس نو کتنا میرا مالک میرا خالق شاءاللہ او رستہ جلدی کھلے ہونتا آج کل باندے میرا مالک جلدی کھلے او رستہ تے شاءاللہ ہر مومن جناب عباس دی قبر دی زیارت کرے جندہ آج بھی شرم تو پانی طواف ودا کردہ ہے جدہ کربلا یہ نا علی دی دی تے سجادہ سے اممہ آ گنجے شہدائے اممہ آ حبیب دفنے اممہ ایک قبر اجترائے پیوتے پتر دفنے
اما دور او ہور دفنے ہووے شیعہ تو دی ہائے نہ نکلے قرآن دی عزت دی قسمیں باندھی باندھی زمین تے بہ گئی علی دی زخمی دی سجاد دے زخمی ہاتھ چم کے آدھیے او دی قبر بھی کھا جندے سہارے تے میں اندرات لے کرے یا حسین یا حسین یا حسین جی بسم اللہ کنا بسم اللہ پتر جیو نے او دی قبر تے لے جا جندے سہارے تمہیں ادھرات لے کتنا مارے نے عباس نو او دی قبر تے لے جا جندے سہارے تمہیں ادھرات لے ماں دی قبر سڈی آئی ہی انج زخمی ماں ہتھ نہ کنا سجاد ٹردو ہویا جناب عباس دی قبر تے آئے ہر شیعہ جاندہ جڑا بندہ کتاب دا مطالعہ رکھ دے حسین بادشاہ دے جتنے وی فوجی ہندا محرم نو جناب عباس دا قد سب تو وڈا دو رکابہ گھوڑے تے علی دا پتر سوار ہوندا اگر رکاب وچ غازی دے پیر نہ ہونا تے غازی دے پیر زمین تے لگ دے آئے ہی انج چھوٹی جی قبر تے تواڈی دادی دی سیدوں دید پئی ہے تے سجاد والے پاسے ویکھیا دی میرے جرنیل بھیرا دی آ قبر ہے کتنا مارے نے عباس نو آ قبر ہے اے انج سجاد منہ تے ماتم کر کے آدھا اما نروا جڑا لبیا اما میں ہوا دفنایا تیرے بھیرا نو لہن دے بعد ماریا یا حسین جی کرا نو کرا بھئی اسلام نے توقع تو ڈھیر دو آگئی بسم اللہ کرا اور کوشش کی کرو ہاتھ مان کے حسین دا کرا میں تو اڈا نو کرا کسرنا سید بیٹھو میرے پیوں دی جا بیٹھو اے ہاتھ مان کے حسین دی قبر تا میں تو اڈی منت پہ کردہ میں نہیں جیڑا بھی بندہ عباس پڑھے نا جیڑا بھی بندہ عباس پڑھے تو ڈھائیں مار کروں نہ کر عباس ہوں میں عباس نہیں پہ پڑھ دا میں تو اڈی دادی دا برکا پہ پڑھ دا ہاں جڑے بندے نے کربلا دے زوار بیٹھو جڑے بندے کربلا دے زوار بیٹھو جڑے بندہ غازی دی قبر تے جاوے نا غازی دی حرم میں جاوے تے عباس تے روزے تے دید پوے نا تے ہر شیعہ ڈھونڈا بھی ہے تے انج دوں اعتمد تے ترا کہدا السلام علیکہ یا حجاب لینا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ منت نہیں دل بنے تھا اور کوشش کی تھی جدا روو نا عباس نو روو ڈھائیں مار کروں نہ کرو عباس جیندہ ہاتھ جیندیاں عباس جیندہ ہاتھ جدا کوئی بندہ عباس پڑھیندہ پہ ہوئے نا تاکہ شاہ میں نہ گنہگار کھنال پڑھے تو کوئی بندہ مجلس سے نہ پہ روندہ ہوئے اوتھے پردے چاہ باندھی حسین دی 4 سالان دی دھی پھپی دی جھولی ہے جدا نہیں نہ بندے روندے تے پھپی دا دامن نہ کیا دی اما ارمان اسے گل نہ انہاں کیڑا پتہ ہے چاچے دے بعد روٹیاں پئی ہے اما چاچے دے لان دی ڈھلائی شمر میں دور لا لے اما چاچے دے لان دی ڈھلائی شمر میں تماشے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ چلو ہور قریب لے جاؤں قریب لے جاؤں وین دے قریب آما مل گئی اس اجازت مشک پائی حسین دی 4 سالان دی تھی تو لے کوئی پھپی کو لا گئی سیدہ واسطہ لفظ دکھ لگا پھپی کو لے کے آگئی اما میں بابے تو اجازت لے آئیاں میرے چاچے نو اجازت دے جنہیں سیدہ تو آڈی ہے میرے کرنا تھی آوے میں جملے یہیں داکھل لگا قرآن دی قسم ہے جڑا غیرت مند شیعہ دی ہے میرے کرنا تھی سیدہ کہنا میرے چاچے نو اجازت دے اجازت دا نام ہے ایک دفعہ عباس دی پاتی مشک ڈٹھی وقت 4 سالان دی سکینہ ڈٹھا تے روندی علی دی تھی مٹی تے بہ گئی ہے اینڈ گل چمائیں پاکنا تے ای تو حسین دی دھی تا متھا چم کے علی دی دھی رو کے آدھی سوچ کے ٹورے عید بعد شام بڑی ہوگی رہی ہے یا حسین جی کنا عباس دے بعد لکوارا عباس دے بعد شام بڑی اوکھی ہے اوکھا سوار ہویا عباس دریا دے کنارے تے آ گیا نہیں پڑھتا تیاری نہیں بدے پڑھتا آ گیا عباس دریا دے کنارے تے عباس مشک بھر لئیے عباس گھوڑے تے سوار ہو گئے عمر ابن سعد اعلان کیتا ہے عباس پانی لے گیا تے جنگ دا مقصد مکوے سی فوجاں غازی تے ترٹیاں ہون سجے فوجاں نقشہ بنا سجے فوجاں کھبے فوجاں زمین نہ ہل جاں لفظ ایڈا وڈا کھن لگاں قرآن دی قسم ہے ایتے فوجاں ایتے کھبے سجادہ فوجاں کانڈا لے پاسو فوجاں سامنے فوجاں تے درمیان چ زینب دا برکا
انشاءاللہ جدی میں کھول جانے میں کھول زندگی ہوئی زندگی دراز عباس فوجیں تے بوئے تے کھلوتی ہے سیدہ دی دائی اندر مسلح تے بیٹھی علی دی تھی پہلا وین سمجھ جا گئے تک مکان ویسی شیئے سنیو دروازے تے فضا ایتھے مسلح تے علی دی تھی فضا دی دید مقتلے چھے علی دی دید فضا تے عباس لڑدہ ودہ ہے مشک بچائندہ ودہ ہے یا اجڑے بندے دے گھر تے عباس دا علم میں اچانک شیئں سنیو ایک ظالم وار کیتا ہے کھبے آتے چھ علم اینا ہے ایتھے وار ہوئے اے عباس دا کھبا بازو قلم ہو گئے اے قلم ہوئے نا علم ایک وارا اینی جھکی ہے علم اینی وارا جھکی ہے جنا علم جھکی ہے نا تے فضا زمین تے جھن پئی جنا فضا جھنی تے فضا دے چہرے تے موت دی زردی آگئی جدا فضا دے چہرے تے موت دی زردی آئی مسلح تے علی دی دھی دے چہرے تے موت دی زردی اما کی ہویا ازادارا رو دیئے ترورا کیا دیئے زنا سبحان اللہ سبحان اللہ مٹی دے بے کے رونا لیوں اینڈ عباس سجی اتنال علم چاہ کے صدہ کیتا تے فضا دی دید علم تے پئیے فضا سر سجدے تے رکھے اللہ دا شکر ادا کیتا ہے وٹٹ نور شالیوں زینب آدھی اممہ سجدہ کیوں کیتا ہے آدھی اجر برگے دی قسمیں علم جھکیا دھنیا کوئی نہیں آدھی مبارک علم جھکیا علم جھنیا علم جھکیا علم جھنیا اے دو لفظ حسین دی 4 سالہ دی سینہ سن لے اٹھی آئی دیتا بابا کھلایا کل مار گیا دیئے بابا میرا حالہ لب ہے منت لا منو چاچا رکھا حسین تو معاف کرے قیامت منظر آئی حسین دینو این چاچے بلا لگی دے آدھیے بابا تدی قسمیں فوجہ دی بھیڑے چاچا نہیں دستا چاچا نہیں دستا غریب آدھا انظری الال عسکر اٹھ ریک دیتا فوجہ دی بھیڑے جندے حق تے ماتمالی لگی ہے تنا سکینہ دید کی تھی ایک ظالم وار کی تا غازی دا سجا بازو قلم ہو گیا ایک ظالم تیر مارا جڑا غازی دی آنکھت لگا ہے ایک ظالم تیر مارا جڑا مسجد لگا تے پانی لڑ گیا آقا جواد تیرانی لکھا ہے مسجد جو پانی نہیں لڑا عباس دی 32 سالہ دی محنت لڑ گیا غازی آدھے گھوڑا اٹھ لے جا جتا فوجہ دی بھیڑ انہوں گھوڑا کوئے حسین پگلا ہے ہلال صدمار کی آدھے میں کھون دور لگا آنی میں سردہ ماتم کر غازی دا میں کھون دور لگا آنی میں کھول سجدہ اور کوٹے کمال غریب دی گئی ہے میں جیدہ نہیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کل مار کے آدھا سردار میری مدد ہوا ایک جملہ بدن دے لفظوں پہ آدھا مجلسی مقبل دے جملے دے قرآن دی جاتی قسمیں کتنے جوان گھوڑا تو لکھے لفظ ایتھے لکھنے صحیح جاتا جتنے جوان گھوڑا تو لکھے حسین نو اکبر بیوں پیار آیا حسین بھاج کے میدان چنے گیا قاسم تھیدہ سواگا لٹا گئے تے بھاج کے میدان چنے گیا قرآن دی قسم شمر ایو جہلان کی تے غریب نو بھجنا پائے گئے شمر حسد کیا دے جندے ڈر کو سمجھے نائے جلدی آؤ انو مارو دے بازو کوئی نہیں اور زینب دا مار لے گئے
دسے دو اوکھا تے باویں سوکھا اوکھا تے باویں سوکھا عباس دے کولے عباس دا سر چاہ کے حسین زانوں تے رکھ بچہ چم گیا دیکھ کول میں وڈا غریب او بھرا مر جوان دے بھرا غریب میں دینا اتا کول میں غریب قرآن دی صدی قسم یاد کنیا کولا میری آنکھیں دی ہے بھائی بے جرات تیرے تیرے حسین دی قبر ہے عباس پردیاں جھولی چاہ کے سیدہ دعا مگنا شاءاللہ اے وقت کہیں بھرات ناوے کیرا حسین بہتر ہے حسین دی جھولی وچ عباس مر گئے مویا بھرات سب جائزہ تکیہ در منہ کر کیا دا اما سہارا ایک وارا آمینہ چندے چولے سی گیا ہم رکھ گئی ہمیں اور میرا مر گیا غازی اور میں نے کوئی نہیں لاش جی زندگی ہوئی بھیرات ٹر گئے ہون 2 وجہ لکھن صاحب کتاب حسین عباس خیمے کیوں نہیں لے کے آیا غازی دی لاش کیوں نہیں لے کے آیا ہون سر چاہتا میں نے دیکھے پہلی وجہ آئی غازی آدھا میں نے خیمے نہ لے جا میں نے تیری دھی تو شرم آ دیئے تو جائے بندہ جندہ ہاتھ سے غازی دا ماتم نہیں کرتا تو دی روایت سید زیادہ این عباس دی لاش دے تلے حسین کو میں ہاتھ رکھے این چامر دا ارادہ کی تا اتھا عباس انکھر پر اتھا انکھر پر غازی دے ٹکڑے جواد پہا دیا میری لاش نہ چاہا ہم میں اکبر نہیں تے عباس ماتم کر ماتم ہم میری لاش نہ چاہا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ توقع تو ڈھیر داگی آخر ایسے جملے تے انتظار میں کہنا پیا میں علم میں کہنا پیا مٹی دے بھر کھلونا دیا عباس نسچایا پھٹی ہوئی مشک چاہیس پھٹا ہویا علم چاہیس بوئے دیا کیا دلینب بہرا جنگ مک گئی ہے ہائے نمر جمع ہائے نمر تنا عباس تنا چاہ کیا کہ جنگ مک گئی ہے علی دی دیا دیا نازم کنات ایسا جملے طرف لے نازم کنات منت دا ایک بارا میں نو عباس دی